الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشغالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله ذرا اونچی آواز میں درود شریف پڑھو نا چاہتا ہے آپ کی آواز بلند الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا عالم ما كان وما يكون وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الأفئدة والعيون انتہائی عزت تکریم اور وقار دے لائق
علماء کرام، سناخان حضرات اور قرآن و حدیث کی روشنی میں خطابات و بیانات سننے واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد کے اندر تشریف لے والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اج دا یہ مقدس جمعۃ المبارک ماہ ربیع الاول شریف کا تیسرا جمعہ ہے۔ پچھلے جمعے اللہ تعالیٰ دی توفیق نال نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ولادت باسعادت یعنی میلاد شریف دے حوالے نال حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دی زبانی کچھ باتاں تھوڑے ہوش گزار کی تھیاں سن۔ اجواد دے مطابق انشاءاللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بچپن مبارک دیاں باتاں کرنی ہیں۔ اللہ تعالیٰ نے میرے تے تواڈے لجپال آقا صلی اللہ علیہ وسلم بڑیاں اعلیٰ تے بے مثل و بے مثال شانہ عطا فرمائی۔ انہیں کہہ لوں کہ انہاں شانہ وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ثانی کوئی نہیں، نہ کوئی مثل ہے، نہ کوئی مثال ہے، نہ کوئی مثیل ہے، نہ کوئی ضد ہے، نہ کوئی ند ہے، نہ سونے ورگا کو ہے، نہ اللہ نے انیا شانہ والا کوئی پیدا کیتا ہے تے نہ انہ افضل تے اعلیٰ کسی ماں نے جنم دیتا ہے۔ یعنی یہ بالکل ایک نچوڑ تھوڑے سامنے میں پیش کیتا ہے۔ رب العالمین نے فرمایا یا ایہا الناس، اے لوگو، قد جاءکم برہان من ربکم، کہ تواڈے رب دی طرفوں تواڈے وال ایک برہان تشریف لے آئی ہے۔ ذرا اونچی آواز ہے۔ برہان، برہان، برہان کے کئی معنی ہیں، بطور معجزہ بھی ہے، بطور دلیل بھی ہے، بطور آیت بھی ہے۔ وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، اور اے لوگو اللہ نے نور مبین تواڈے وال نازل کیتا ہے۔ اساں تواڈے وال نور مبین نازل کیتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں شانہ انہاں وچ ایک شان ہے شان قربانیت۔ پیدا ہون تو لے کے وصال شریف تک نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ تے زندگی مبارکہ دا ایک ایک لمحہ شان قربانیت والا ہے۔ اس تے کوئی دوسری رائے نہیں، ایک ایک لمحہ اگر وجود لو ظلف دی چھوٹی تو لے کے پیرا دے نمہ مبارکہ تک، وجود دا ایک ایک بال مبارک، ایک ایک منہ مبارک، خواہ سینہ انور ہے، خواہ داڑھی شریف ہے، خواہ ظلفہ مبارکہ ہے، ہر بال مبارک میرے تیرے میلاد والی آقا صلی اللہ علیہ وسلم دا شان قربانیت والا ہے۔ اکھا نے شان قربانیت، رخسار نے شان قربانیت، بصیرت شان قربانیت،
ظاہری بصارت ہے، شان برہانیت ہے، کردار ہے، گفتار ہے، اعلیٰ نشرہ دا سینہ ہے، ید اللہ والے گولے گولے ہاتھ نے، والدہا دا چہرہ ہے، واللیل دیا زلفہ نے، آزاد دا کاجل ہے، حامیم دے کٹل نے، اور پیشانی اٹھے نور جم کے بولن مسکران تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اتلیاں دندہ مبارکہ وچوں سنایا اولیاء جنہاں نو آتے نے انہاں وچوں نور دیاں کرنا پیاں نکل دیاں نے۔ اور بقول اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کہ میری سوئی گم گئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم میرے نیلے والے کمرے وچ اندھیرے والے کمرے وچ تشریف لے آئے، میں پہلا بڑی سوئی لبھی لیکن نہ لگ سکی، تلاش کرتی رہی لیکن نہ کر سکی، بس سونا کمرے جائے میرا کمرہ نور و نلا نور ہو گیا، سرکار دی آؤں دی دیرے رخ بدوہا وچوں نور دیاں جڑیاں شعاواں نکل رہیاں ساڈا انہاں وچوں ایک شعاع میری سوئی تے پے گئی، پتہ پئی جانا تیرے عبرتوں بے شعاع نور وجہ ہی وہ شعاع پین دی دیرے میری سوئی چمکن لگ گئی۔ یہ ہے شان برہانیت۔ انگل اٹھے پورے ہاتھ دی گل نہیں میں لگا کرن، پورے بازو دی قوت نہیں، پورے وجود دی قوت نہیں، صرف ایک انگل اٹھے کہ چاند دو ٹکڑے ہو جائے۔ ذرا اونچی آواز نہ، اونچی آواز۔ جس نبی صلی اللہ علیہ وسلم کی ایک انگلی میں اتنی پاور ہے، پورے بازو میں کتنی پاور ہوگی، اور بازو میں اتنی پاور ہے تو پورے وجود مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں کتنی پاور ہوگی۔ وجود دی پاور دس دیں، غزوہ خندق ہو رہے ہیں، وہ خندق کھود دیا نا، تھلے ایک پتھر آ گیا، چٹان آ گئی، صحابہ نے بڑا زور لایا، بڑیاں کدالا ماریاں، بڑے اوزار استعمال کیتے، بڑی پاور لائی، لیکن وہ چٹان نہیں ٹوٹی۔ انہاں کہا بھی ہوں کی کہی، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیٹ اتے پتھر بنے نے، بھوک دی وجہ نال صحابہ بھی بنے تے آندے نے ساڈا تے جنہ کیپیسٹی ہے سی نا اساں دے بڑا ماریا ہے، لیکن ایک چٹان نہیں ٹوٹی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیکھ کے مسکرا کے فرمایا ہن ایک کدال مینوں دیو۔ غزوہ خندق پڑھو، سیرت دیاں کتاباں لو، غزوہ خندق پڑھو، او دے وچ معجزہ ویکھو میرے آقا صلی اللہ علیہ وسلم دا کی لکھیا ہے، وجود دی پاور۔ فرمایا ایک کدال مینوں دیو، تواڈے کول نہیں ٹکڑی، کہ مینوں دیو۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے کدال یہ دلہ والے گورے گورے ہتھاں وچ پکڑی۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک دن آقا صلی اللہ علیہ وسلم دیاں نا ہتھیلیاں نو پکڑیا انج تے چیک کیتا، آندے نے غلاب دی پتی اتنی نرم نہیں جنی مصطفیٰ دیاں ہتھیلیاں نرم نے جی، تے کاٹن روئی وہ دی پکڑی اتنی نرم و نازک نہیں جنی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ہتھیلی مبارک نرم و نازک ہے۔ تے اس سے نرم و نازک ہتھاں نال نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کدال پھڑی نا، اس طرح اٹھائی تے نبوت دی پاور نال جس ویلے اس طرح چٹان تے ماری تے چٹان دو ٹکڑے ہو گئی۔ ہائے ہائے ہائے، چٹان دو ٹکڑے ہو گئی، کچھ بچ گئی، آپ نے پھر اٹھائی، پھر اس نے توڑیا، دوسری وچ دوسرا حصہ بھی توڑ دیتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ کام میرے کرنے والا تھا جو میں نے کر کے آپ کو دکھا دیا ہے۔ پورے وجود کی پاور تے بندہ سوچ دے سکتا ہے نا، اندر عقل بھی ہوگی تے ایمان بھی ہوگی تے نسبت بھی ہوگی، غلامی بھی ہوگی، رابطہ بھی ہوگی، تعلق بھی ہوگی، تے بندہ سوچ دے سکتا ہے نا کہ انگل کا اشارہ کرے چاند دو ٹکڑے ہو جائے، صبح سورج واپس آ جائے، اور بدروں کو اشارہ کر دے نبی کریم صلی اللہ علیہ وسلم، تو پورے 8 دن مدینہ منورہ کی بارش ہوتی رہی۔ تو جو محبوب ایک انگل کا اشارہ کرے اتنی پاور ہو تو پورے بازو میں کتنی پاور ہوگی، تو جب بازو میں اتنی پاور ہوگی تو پھر وجود مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں کتنی پاور ہوگی۔ یہ ساری شان برہانیت ہے۔ بولو کیا شان ہے؟ مجھے بولو شان برہانیت۔ پیدا ہوئے میلاد ہو ہے تو شان برہانیت، شان برہانیت۔ 3 دن، کتنے دن؟ 3 دن یا 7 دن یا 9 دن، تین روایتیں موجود ہیں، یا 3 دن یا
7 दिन या 9 दिन। मेरे तुहाडे लजपाल आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी अम्मा सैयदा आमिना रज़ी अल्लाह तआला अन्हा दा दूध मुबारक पीता है। अब ये बचपन शुरू हो गया है, विलादत हो गई, अब बचपन शुरू हो गया है। एक एक जुमले पे शान बुरहानियत है मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम की। सुभान अल्लाह। कितने दिन पीता? 3 दिन या 7 दिन या 9 दिन। हजरत सैयदा सुवैबा रज़ी अल्लाह तआला अन्हा ए अबू लहब दी लौंडी सन, नौकरानी सन। अबू लहब कौन सी? नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सक्का चचा, लेकिन जन्मी है, लांती है, नारी है, दोस्ती है। लेकिन दौड़ी दौड़ी आई हजरत सुवैबा रज़ी अल्लाह तआला अन्हा ते आगे कहन लगियां, ऐ मेरे मालिक अबू लहब, तेरे सक्के भरा अब्दुल्ला नू रब ने बड़ा सोहना पुत्र दिता है, बड़ा ही सोहना पुत्र दिता है। मैं वेख के आई हां, बड़ा ही सोहना है, बड़ा ही सोहना पुत्र मिले। अबू लहब नू चा चढ़िया, कादा? रसूल दे आउण दा नहीं, भतीजे दे आउण दा, भतीजे दे आउण दा चा चढ़िया। उन्हें इस तरह ए उंगल ना, जदों खुशखबरी दी ना आगे सुवैबा ने, इस तरीके ना उंगल दे इशारे नाल आख्या जा तू आजाद है, इससे खुशी विच कि मेरे भरा नू रब ने सोहना पुत्र अता फरमाया, जा तेनू मैं आजाद कीता। हुण आजाद करन दा फायदा की होया? अबू लहब गया मर, ते पूरी सूरत ओदी मुजम्मत विच रब ने 30 पारे नाज़िल की थी, तब्बत यदा अबी लहब व तब। पता जी ना? नहीं पता? अच्छा, पूरी सूरत ओदी मुजम्मत विच नाज़िल हुई, तो उन्होंने फायदा की लभा? मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मिलाद ते खुशी नाल इशारा करता एक काफिर फायदा की मिलिया कि विशाल तो बाद, मरद तो बाद हजरत जुनाब सैयदना अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा उन्होंने ख्वाब विच मिलिया। उन्होंने पूछा सुनाओ की बनया तुहाडे नाल की कबर विच? उन्हें आख्या भी वही तो हाल कोई नहीं मेरा, कोई हाल नहीं, बड़ा अजाब सख्त है, बड़ा सख्त अजाब है। पर जो सुमार का दिन आता है ना, तुसा होली बोलना तो मैं नुकता नहीं है दसना, होल की बोलो सुभान अल्लाह। जो सुमार का दिन आता है उदों इस मेरी उंगल विचों ना पानी निकलता है, मैं उन्होंने चूसना, मैनू ना अजाब घटिया घटिया महसूस होता है उस टाइम, यानी अजाब मेरा घट कर दिता जाता है, तखफीफ कर दी जाती है। किस वजह नाल? किस वजह नाल? कि इस उंगल के इशारे नाल सवार वाले दिन जदों मिलाद होया मेरे तेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दा, ते अबू लहब ने अपने भतीजे की खुशी विच अपनी लौंडी नू सुवैबा नू आजाद कीता। अब सुनिए जुमला हजरत इमाम जिज़री रहमतुल्लाह तआला अलैह और शाह मौके शाह अब्दुल्लाह मुअत्तज़ नालवी रहमतुल्लाह अलैह दुआएं मारे लिख छड़िया कि अगर काफिर होके मेरे मुस्तफा दे आउंदे खुशियां करे ते कब्र में अजाब कर सकता है, ते जे मोमिन होके खुशी करे तो फिर अल्लाह कब्र में उससे कितना करम फरमाता है। मरहबा मरहबा। गड्डी विच ना कोट विच रुमाल पे आई मेरा इस जेब रुमाल तो पाई, समझ आई भाई गल दी कोई नहीं आई। फिर उस मुसलमान का क्या हाल होगा, उस मोमिन का क्या हाल होगा जो महबूब की आमद की खुशी कर रहा है। और याद रखिया जी, उन्हें मुहम्मद रसूलुल्लाह दे आउण दी खुशी नहीं की थी, उन्हें मुहम्मद बिन अब्दुल्ला दे आउण दी खुशी की थी। ते जेड़ा सिर्फ मुहम्मद बिन अब्दुल्ला दे आउण दी खुशी करे ओनू ते कब्र विच उस दिन उस लम्हे विच तखफीफ मिल जाए, अजाब कट जाए। ते जेड़ा मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आउण दा चाह करदा होवे, मेरा आका दुनिया विच भी शान अदा करदा है, कब्र विच भी अजाब कट जाएगा और क़यामत वाले दिन भी मुस्तफा दी शफाअत दा हकदार बन जाएगा।
سمجھ آئی حضرات؟ یہ جڑیاں حضرت سویبہ نے نا، حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ تو بعد انہوں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو دودھ پلایا. اور ایک قاعدہ تے کلیہ یاد رکھیو، جن نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نو سینے لا کے دودھ کی غذا دیتی ہے نا، وہ ایمان والے نے. بولو کی نے؟ وہ اونچی آواز نظر کی نے؟ وہ ایمان والے نے. حضرت سویبہ دے دودھ پلان تو بعد ہون واری آ گئی حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ عنہا. بچپن آ رہے ہیں. حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا دی واری آ گئی. فرماندیاں نے موسم سی، اسی بنو سعد قبیلے دیاں چند بیبیاں رل کے نا تے آکھیا بھی مکے چلنیاں تے اتھوں جا کے نا بچے لے کے آنیاں، تے جدوں دودھ شدھ انہوں نے پلاواں گے، انہوں نے خوراک دیاں گے، وہ پروان چڑھن گے تے ساڈی خدمت کرن گے. وہ گھر والے جنہاں دا بچہ ہوئے گا تے ساڈے ذرا پاگ سولے ہو جان گے تے موجاں لگ جان گیاں. وہ اسے حالت وچ لے کے نا تے او ساریاں رل مل کے آ رہی ہیں تے اما حلیمہ فرماندیاں نے قید سالی سی، چراغا کوئی نہیں سی، سبزہ کوئی نہیں سی، تے دوجیاں دیاں سواریاں تے مینوں پتہ نہیں، پر میری سواری بڑی کمزور سی. میں اتنے بہ گئی، میرا شوہر نال سی، اونٹڑی تے بہ گیا، میں دراز گوشت تے بہ گئی، میرا پتر نال، میری دھی شیمہ نال تے پتر عبداللہ نال، سارے اسی مکہ مکرمہ آ رہے ہیں. وہ ساریاں دائیاں اگے نکل گئیاں، میں ساتھ میں پیچھے رہ گئی. تو ایک بچوں کہنے لگی نہیں انہوں بھی ملا لو نال، کٹھے جو ٹرے ہیں نال ملا لو. تو فرمانیاں نے ہماری ماں سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ اور رکیاں نے انہوں میں نال ملایا ہے. پھر میں پیچھے رہ گئی، ایک دوجی دائی بولی کہنے لگی نہیں انہوں نال ملا لو. منزل بھی ہے کہ کٹھیاں ٹولیاں قبیلہ بھی ہے کہ رک جاؤ انہوں نال ملا لو. اور رکیاں رہیاں میں نال شامل ہوئیاں. پھر میں پیچھے رہ گئی، ایک کہنے لگی نہیں ملا لو، تے ایک بولی بچوں کہنے لگی رہ دیو یہ ساڑھے نال جان دے قابل نہیں، یہ سواری کمزور ہے، اس واسطے سانو جلدی ایسا جلدی جانا ہے. اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں پیچھے رہ گئی. یہ جڑیاں نے مکہ مکرمہ چلیاں گئیاں، انہاں امیراں دے بچے لے لے، رئیساں دے بچے لے لے، مالداراں دے بچے لے لے، کبیر لوگ انہاں دے بچے لے لے، روپے پیسے والے لوگ انہاں دے بچے لے لے، سواریاں دے بیٹھیاں واپس اپنے خاندان وال، اپنے قبیلے وال، اپنے محلے وال، اپنے علاقے وال آ رہی ہیں. اما حلیمہ فرماندیاں نے جدوں یہ لے کے بچے مکہ مکرمہ تو باہر نکل رہی ہیں، میں اس ویلے مکے داخل ہو رہی ہوں. میں جس ویلے مکے آئی ہوں تے میں انہوں نے پوچھیا نہیں کوئی بچہ رہ گیا ہے جڑا حلیمہ کی گولی وچ آوے. وہ ساریاں پیا زبان بولیاں، انہاں آکھیا نہیں حلیمہ امیراں دے بچے اساں لین دے، وزیراں دے بچے اساں لین دے، مالدار لوکاں دے بچے اساں لین دے. ایک یتیم بچہ ہے انہوں اسی لے کے نہیں آیا. یتیم ہے، غریب ہے، گھر والے غریب نے، ہو سکتا ہے صحیح دودھ پلائیے پر معاوضہ نہ ملے، ہو سکتا ہے اسی انہوں نے خدمت کریے بچے کی پر سانو مزدوری نہ ملے. اس واسطے سے چھٹ آئی ہوا. میرے دل میں خیال آ گیا یہ دائیو تھوڑی کی مجال ہے، تسی میرے مدنی مصطفیٰ جڑے یتیم ہی نہیں بلکہ ترے یتیم نے، تسی انہوں نے چھٹ کے آ جاؤ. اصل گل یہ دائیو میرے نبی نے تمہیں قبول ہی کوئی نہیں کیتا. ہائے ہائے ہائے، بولو نا، بولو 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 بولو. ہاں اصل گل یہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے تمہیں قبول نہیں کیتا. میرے آقا صلی اللہ علیہ وسلم دیا نگاہاں کسی ہور ہستی اتنے ٹکڑیاں نے، اور ذات اتنے ٹکڑیاں نے. حضرت اما فرماندیاں نے حلیمہ میں جس ویلے گلاں انہاں دیاں سنیاں سارے بچے اسی لے آیا وا، میرے میں سوچی پی گئی میں غریب ہاں، میں غریب نہیں ہوں، بچہ بھی میری کوٹھی وچ ہو سکتا وہ غریب ہی آوے پر میرا بنے گا کہ مزدوری کتوں لبے گی، میرا خرچہ کیویں چلے گا. شاید میں دا دینا ہے بیا یہ حلیمہ تیرے رون دے دیارے مک گئے
صرف انہوں جنہوں سرکار دے آن دا چاہ ہے، جنہوں میلاد دی خوشی ہے نا، دعوت میری انہوں نے گھوڑی پڑھنا ہے تو بشک چپ رہو، میں تو چنگا پڑھ لینا آپ کلے ہاں، تے جے سینے دا زور لا کے پڑھنا ہے تو سنا خان بن جاؤ، کی پتا تو قبول ہو جائے تو سارے دے قبول ہو جائے گا۔ مل کے دعائی جواب نہ سارے کہہ رہے ہیں واہ وانی علیمہ مسکرا پے مسکران لگ پے کیوں پوچھنے لگے
اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میں ڈیوٹیاں ہور کسی دیا نہیں لایا، یہ خدمتاں ساریاں حلیمہ سادیہ نے کرنیاں نے. حلیمہ آنیاں نے بزرگ منوں کر لے. میں اندر ویکھیا ہے ایک خاتون بیٹھیاں نے جنہاں دا نام آمنہ. میرے خامد حارث وہ حرم کعبہ دے کول سواریاں بن کے بہ گئے. میری دھی شیمہ بھی اتھے ہی رہ پئی. میرا پتر نکا جیا جولی وچ عبداللہ وہ بھی اتھے ہی رہ گیا. میں کلی آمنہ دے بیڑے گئی. تے حلیمہ آدیاں نے جدو میں بیڑے پہنچیاں خوشبوواں آ رہیاں نے بڑیاں عجیب عجیب سونیاں سونیاں دل نو موہ لین والیاں خوشبوواں آ رہیاں نے. حلیمہ فرما دیاں نے جدو آمنہ نے مینوں تکیا ہے اٹھ کے کھلو گیا. میرے نال ملاقات کی تھی نہیں آن والی تو کون ہے؟ جی میرا نام حلیمہ ہے. بنو سعد قبیلے دی بی بی آئی ہے. اما آمنہ میں یہی فرما لگیا انتظار کر رہے سا. حلیمہ آنیاں نے نہیں آمنہ تیرا شہزادہ کتھے وے، تیرا لال کتھے وے، تیرا پتر کتھے وے جڑا مینوں ملنا ہے. حلیمہ فرماندیاں نے آمنہ کہن لگیاں نے حلیمہ اے سامنے کمرہ ہے شہزادہ میرا آرام پیا کردا ہے، آرام پیا کردا ہے. حلیمہ فرماندیاں نے میں اندر گئی ہاں، میں جا کے بیدار کرن لگی ہاں. مینوں ایک آواز کرنا چھوڑ دیے بھئی یہ حلیمہ خبردار انہوں جگائیاں کہ تے وہ آرام کردا ہے بیا جڑا کائنات دا والی ہے شب اسرا دا دولہ ہے. تے وہ ذات آرام کر دیے بھئی جنہاں نوں جبریل جگانا ہے تے قدماں نوں چم کے جگانا ہے. یہ کوئی عام بچہ آرام نہیں کردا پیا، یہ وہ بچہ آرام کردا ہے پیا جدی خدمت واسطے آسیہ آ رہی ہیں، مریم آ رہی ہیں، سارہ آ رہی ہیں، حضرت حوا آ رہی ہیں. خبردار حلیمہ حلیمہ فرمانیاں نے میں واپس آ گئی. میں آکھیا نہیں آمنہ میرے نال آ جاؤ اپنے بیٹے دا آپ ہی منوں دیدار کروا دیو. اما آمنہ حلیمہ آدیاں نے میرے نال گئیاں نے. میں جا کے اندر ویکھیا کی ہے کمرے وچوں ہر پاسے مشک و عنبر تے کستوری دیاں خوشبوواں آ رہیاں نے. یہ بچپن سمجھ آ رہا ہے جی؟ بچپن سمجھ آ رہا ہے؟ مشک و عنبر تے کستوری نالوں زیادہ خوشبوواں کمرے جا رہی ہیں. اما حلیمہ خوشبوواں آن کے ہونا کائنات دا والی تشریف فرمائے. عبداللہ دا جن دکھیاں دا سجن جتھوں لنگدا گیا رنگ لوندا گیا. خوشبوئیں کیوں نہ آئے؟ ہے ذوق جی؟ سارے شامل ہو جائے میرے ساتھ مل کے ذرا ایک آواز نہ سارے کہنے عبداللہ دا چل دکھیاں دا سجن عبداللہ دا چل دکھیاں دا سجن جتھوں لنگدا گیا رنگ لوندا گیا. عبداللہ دا چل عبداللہ دا چل دکھیاں
کو 2-3 گھنٹے سو کے پھر تواڈے کول آ گیا تو تہاں میں آکھیا تو نہیں میں تھکیا، میں سفر کر کے آیا میں تھکیا. ڈیلی کی یہی روٹین ہے. تو سبحان اللہ ذرا اللہ اکبر. فرمانیاں نے میں سینہ انور دے ہاتھ رکھیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اکھاں کھولیاں، پھر میں حیران ہو گئی کہ اکھاں وچوں نور دے 2 گولے نکلے نے جڑے آسماناں وچ جا کے غائب ہو گئے. یعنی مطلب اے آپ دیاں اکھاں وچوں نور دیاں شعاواں پیاں نکلدیاں نے. اے شان قرآنیت میرے آقا صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں مبارکاں دی. اما حلیمہ فرمانیاں نے سونے نے میرے وقت تکیا ہے، مسکران لگ پے، مسکران لگ پے. میں عرض کیتا اما حلیمہ پتا ہے میرے آقا تواڈے ول ویکھ کے مسکرائے کیوں نے، کیوں مسکرائے نے دسنا. میں عرض کیتا اما حلیمہ اس واسطے مسکرائے نے، میرے آقا نے مسکرا کے دس دیتا ہے اے اما حلیمہ پہلیاں جنیاں گائیاں آئیاں وہ تے آندیاں ہون گیا اساں یتیم سمجھ کے چھڈ کے آ گئیاں وا. اے اما حلیمہ گل اے نہیں، گل وچ اے وے کہ میں انہاں نوں اندر میرے پڑھن ہی کوئی نہیں دتا. میں اندر ویڑے انہاں نوں وڑن نہیں دتا، میں آن نہیں دتا، میں انہاں نوں پسند نہیں کیتا. یہ نہیں کہ میں نوں یتیم سمجھ کے چھڈ گئیاں نے، گل اے وے میں انہاں نوں پسند نہیں کیتا. میرے نبی مسکرا کے دسیا اے حلیمہ جدوں میں انہاں نوں پسند نہیں کیتا اما تسی مینوں پسند آ گئیاں ہو. سرکار مسکرائے نے، اما حلیمہ آندیاں نے میں چکیا ہے، میں چکیا ہے، میں چکیا. ذرا تقریر نہ سنو، تصور اتنے لیاؤ اما آمنہ رضی اللہ تعالیٰ دے گھر. اے کی منظر میں اس رنگ وچ بیان کرنا جو منظر سی اتنے. ذرا پہنچو نا اس گھر وچ تے دیکھو منظر کی سی. اما آمنہ اندر، اما حلیمہ سعدیہ اندر رضی اللہ تعالیٰ عنہ تے کائنات دا والی رحمت للعالمین. بولو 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 شفیع المذنبین، اساں گناہگاراں دی شفاعت کرنے والے محبوب صلی اللہ علیہ وسلم. کمرے دے اندر نے اما حلیمہ آندیاں نے میں ویکھیا تے میں حیران ہو گئی. اس نو جمال دا پے کرے تاجدار گولڈا فضانے پیر سیال لجپال اعلی حضرت گولڈی پیر سید مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ بڑی سونی ترجمانی کی تھی. اما حلیمہ آندیاں نے میں جڑے میرے تکیا ہے سونی پچھانی، سونیاں اکھاں، سونا چہرہ. تے جڑیاں گلاں میں تہاں دسنا پیر میرے شاہ صاحب رحمت اللہ علیہ بھی تے پڑھیاں سن. انہاں پھر پڑھ پڑھ کے نہیں دسیاں، انہاں ویکھ ویکھ کے دسیاں، ویکھ ویکھ کے دسیاں نے. تے ترجمانی بھائیدارے گولا رحمت اللہ علیہ کر دینے میں اما حلیمہ نے کی ویکھیا ہے مکھ چند بدر شاشانی متھے چمک دلات نورانی. میرا سارے پڑھو مکھ چند بدر شاشانی متھے چمک دلات نورانی. صرف اتنے پاس نہیں کالی زلف تیرا
سائڈ تو دودھ دا ایک قطرہ بھی نہیں سی آوندا. کیڑی سائڈ؟ سجی سائڈ. ایک قطرہ بھی دودھ دا نہیں سی نکلدا. کھبی سائڈ تو چند قطرے نکلدے سن لیکن میرا پتر عبداللہ بھی رجدا نہیں سی. پر جدوں میں بولو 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 جدوں میں سونے نو اٹھایا ہے اٹھا کے سینے دے نال لایا ہے جدھر نہیں سی دودھ آندا سجی سائڈ میں پیش کیتی ہے. رب نے دودھ دیاں نہراں جاری فرمایا. اور یہاں تک روایت میں الفاظ ہیں کہ اماں فرماتی ہیں کہ اگر میں اب چاہوں تو 10 بچوں کو ایک وقت میں دودھ پلا سکتی ہوں. دیکھیے شان برہانیت جی شان برہانیت دیکھی ہے نا. ہوں میں چاہواں تو 10 بچیاں ایک ٹائم وچ میں دودھ پلا سکتی ہوں. اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں میں اٹھا کے دودھ پلایا تے سجی سائڈ میں پیش کی تھی رج کے پی لیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے. پھر میں کھبی سائڈ پیش کی تھی. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت سر انور ہلایا فرما دیتا ہلا کے اے اما میں بے انصافی واسطے کائنات کے نہیں بھیجیا گیا میں انصاف کا بول بالا کرنے واسطے بھیجا گیا. اس سائڈ میری ہے اے سائڈ میرے بھائی رضائی بھائی عبداللہ دی ہے. کیا جنہیں تو انہوں ملن گے نا لے وہ نبی ہوئے وہ بڑے ہو گئے ہمیں کچھ نہیں ملا ہم چھوٹے ہو گئے. سارے دا حق کھا جاندے بھیناں دا بھی کھا جاندے. نہیں سمجھ آئی؟ ماں دا بھی حق کھا گئے پیو دا بھی کھا گئے بھیناں دا بھی کھا گئے بھراواں دا بھی. کی ہے جی اسی بدماش ہیں جی. ہمیں کون ہے پوچھنے والا؟ ہمارے ہاتھ لمبے ہیں تے ہاتھ سیدھے جہنم میں جا رہے ہیں ایڈے لمبے نے. قیامت کو کوئی بینک نہیں ہوگا جہاں سے نکال کے تم اپنی بہنوں کا حق دے دو گے. کوئی نہیں ہوگا جہاں سے پڑوسیوں کا حق دے دو گے. جس کا ایک ایک پیسہ اور پائی آپ نے دینی ہے اس کا حساب مالک یوم الدین آپ سے لینا ہے. ایسے ضمن میں بات آئی میں نے کر دی تو جو فرمائی اماں جی فرماندیاں نے میں دوسری سائڈ پیش کی تھی سرکار نے نہ کر دیتا تو میں کیا آمینہ ہن اجازت ہے میں لے جاؤں اجازت ہے میں لے جاؤں. پتر بھی سونا ہوئے پیشانی جو نور دیاں لاٹا میں نکل دیا تے ہر پاسے چانن ہی چانن ہوئے. توجہ ہے تے ایک مصرہ تو انہوں موقع تو سناما ایک میں ایتھے ہاتھ بھی یہ دلہ والے ہون چہرہ وجہولہ اللہ ہوئے جی تے پیشانی جو لاٹ بھی نکل دی ہوئے تے جیڑا ویکھے پھر کلمہ بھی پڑھ لگے تے پھر ایڈا سوکھا تے نہیں سی نا کہ ماں آمینہ دیاں بھی لے جاؤ. رضوی کنے سونے سن کنیاں لاٹاں نکل دیاں سن ادھا میں 10 دینا کنیاں نکل دیاں سن. نبی نور رب نور کے تے کوئی نہیں حضور جیا. نبی نور رب نور کے تے کوئی نہیں حضور جیا. کیویں نہیں کوئی حضور جیا انہاں دی شان برہانیت انگلاں چومے آقا چشمے چلائے نے انگلاں چومے آقا چشمے چلائے نے انگلاں چومے آقا چشمے چلائے نے مٹھی وچ چمکراں تو کلمے پڑھائے نے. دیو دے ہاتھ ید اللہ دیو دے ہاتھ ید اللہ تے چہرہ ہوتا ہے وجہ اللہ تے سینائے علم نشرا تے کوئی نہیں حضور جیا. اے ذوق شامل ہو جا میرے نال. اے جملہ سارے پڑھنا ہے مل کے سارے گوار نہ کہنا ہے ساڈے آقا دا
सीना अलम नशरा ते कोई नहीं हुजूर जया वो सीना अलम नशरा ते कोई नहीं हुजूर जया सीना अलम नशरा ते कोई नहीं हुजूर जया सीना अलम नशरा ते कोई नहीं हुजूर जया के में कोई नहीं हुजूर जया जुल्फ वल लैल व शम्स दा चेहरा जुल्फ वल लैल व शम्स दा चेहरा चेहरे ते त्वाहा ते यासीन दा सेहरा चेहरे ते त्वाहा ते यासीन दा सेहरा ते ओदी अख मस्तानी ते ओदी अख मस्तानी ते मथे चमके लाट नूरानी है मजहर साथ खुदा वो कोई नहीं हुजूर जया है मजहर है मजहर साथ खुदा ते कोई नहीं हुजूर जया ए आमिना ले जा मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी अम्मा फरमादियां ने नी हलीमा लवेगी की तू दुध पियाना है मजदूरी की लवेंगी उन्हें आख्या वाह नहीं आमिना एडा सोना लभ गया है और मजदूरी पिछा केड़ी रह गई एडा सोना लभ गया है ते हलीमा मेरे आका वाली इशारा करके कहने लगियां छील लई असा गाने दी छील लई असा गाने दी एक आका तू मिल जाए नहीं लोड़ की लेना नहीं मैं आमिना हूं मैनू कोई शह नहीं चाहिए बस दाल अपना मैनू दे दे शबे असरा का गोला मैनू दे दे ये ताजदार हाथ दूसरा ये मैनू अदा कर दे अम्मा हलीमा उठा के सीने ला के जो फरमानियां ने मैं हर में पाक में चाहिए मैं वेख्या की है मेरा शोहर बड़ा खुश खुश नजर आ रहा है केड़ी वजह नाल आंदा है हलीमा जिवें जिवें उस सोने बच्चे नू लेके उठा के करीब करीब आ रही है इसे कैफियत विच मैं वेख्या है मेरी सवारी ओदी खीरी विच दुध कोई नहीं ऊँटनी दा हवाना दुध तो खाली है जिवें जिवें तू नेड़े आ रही है अल्लाह ऊँटनी दे खीरी विच दुध अता फरमाई आउंदा है बिया अल्लाह और अम्मा जी फरमादियां ने कि मैं तुरन लगी मेरी बेटी शैमा मेरा भाई मेरा बेटा अब्दुल्ला मेरा शोहर हारिस हम कितने हो गए अब पहले 3 थे अब कितने हो गए 4 मेरा दिल किया कि जाना तो है अपने मोहल्ले में अपने इलाके में बनु साद कबीले में तो जाते जाते क्यों ना मैं काबा शरीफ का तवाफ कर लूं जाते जाते क्यों ना मैं काबा शरीफ का तवाफ कर लूं फरमाती हैं महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरी गोदी में है और मैं काबा शरीफ का तवाफ कर रही अब जरा सोच के बताइए ऐसा आला तवाफ किसी ने किया होगा जितना आला तवाफ हजरत अम्मा हलीमा सादिया रदी अल्लाह ताला अन्हा ने किया महबूब गोदी में है हबीबुल्लाह गोदी में है और काबातुल्लाह का तवाफ हो रहा है हबीबुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम गोदी में है अम्मा जी आंदियां ने मेरी ते हैरत दी इंतहा ना रह गई बड़ा तज्जब होया मैनू उस टाइम जदों मैं शान मुस्तफा मुकाम मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम इस टाइम देखिया कि जदों मैं हजरे अस्वद नू तवाफ काबा करके हजरे अस्वद नू बोसा देने लगी अम्मा हलीमा सादिया फरमादियां ने अजे मैं करीब नहीं पहुंची मैं तकिया है कि हजरे अस्वद दीवारे काबा विचों बाहर निकल के मेरे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम के चेहरे दे नाल चिपट के मेरे मुस्तफा दे होठां दे बोसे ले लग गया उसी कह दो सुभान अल्लाह नाराए रिसालत
سمٹ گیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کے رخ انور کے ساتھ. بلے بلے کیسی شان ہے, کیسی شان ہے. اما علیمہ فرما دیا میرے دل وچ محبت ہور ود گئی. ہوں اسی بہ گئے اپنی اپنی سواری تے. میرا شوہر حارث اور میری بیٹی شیمہ اور میرا بیٹا عبداللہ ایک سواری تے بہ گئے. میں بہ گئی دراز گوش تے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو چوری وچ پا کے. یہ تے وے نا دنائی دی گل. کدی گل ہے؟ دانائی, عقل مندی. تے ابو جہل جی چونکہ عقل کوئی نہیں سی, انہیں بھی ایک کری آخیا ہے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم میں تو سواری تے بہنا ہے. فرمایا چاچا جی بہلو سواری تے. وہ اندروں کھچرا سی, اندروں پیڑا سی. انہیں پیچھے پایا. تو انہیں پتا اونٹنی تے سوار ہونا ہو یا اونٹ تے سوار ہونا تو اونٹنی بٹھائی دے, بٹھا کے پھر اتنے کجاوا کسیا جاتا, پھر اتنے سوار ہویا جاتا ہے. ابو جہل بہ گئے نا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم پیچھے بٹھایا. تو اس سواری نے آخیا بھی اٹھ. انہیں آخیا نا آئے یہ پڑھنا ہوئے تو تفسیر کبیر پڑھیا جی امام راضی رحمت اللہ تعالیٰ علیہ. چل اٹھ. سواری آندھی سوچی بھی نہ, سوچی بھی نہ. جنہ دے صدقے سارے وجود قائم نے نا, تو انہوں دی بے ادبی کرے تو پیچھے بٹھائے تو میرے تو امید رکھے کہ میں تینوں منزل تے لے کے جاواں. سوال ہی پیدا نہیں ہوتا. اونچی آواز میں بولو سبحان اللہ. یہ نہیں ہو سکتا. انہیں بڑیاں تدبیراں لڑائیاں, چونکہ اندروں کوڑ سی نا, وہ اندر وچ کوڑ سی, بڑیاں تدبیراں کیتیاں, لیکن سواری نہ اٹھی تے نہ چلی. پھر انہیں ماریا, سزا دیتی. سواری نے آخیا جسم دے ٹکڑے ٹکڑے کر دے, لیکن اے گستاخ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں تیرے واسطے کوئی حکم منن واسطے تیار نہیں. تیرا حکم میں ادو ہی منا گی جدو میرے مصطفیٰ نو اٹھا کے گودی وچ پا تے پچھوں اٹھا کے اگے لے آ کے پا, پھر میں تیرا کہنا منا گی. کیوں؟ جو گستاخ رسول ہو اس کا کہنا ماننا یہ ایمان کا حصہ ہی نہیں ہے. تو جب جانور نہ مانے تو مسلمان کیسے مان لیں گے؟ اللہ پھر انسان کیسے مان لے؟ جو مانے گا اس کا مطلب یہ ہے کہ اس میں ایمان ہے ہی نہیں. یا گستاخی رکھنی ہے تو یا سرکار کو رکھنا ہے, ایک ہی کام ہو رہا ہے. یہ صحیح بات ہے. یا گستاخانو رکھ لو تو یا ایمان رکھ لو. جیڑی شاید چنگی لگ دی اس مار لو, پاویں انہاں نہ جفیاں پائی جاؤ گستاخاں نال, تے پاویں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عقیدت مند بنے رہو تے ایمان بچا لو. پر اما حلیمہ دنا سن تے جنہ دے گودی وچ محبوب آ جان وہ تے ویسے ہی دنا ہو جاندے. بٹھا کے اگے بٹھایا, سواری چل پئی. او دائیاں جڑیاں پہلاں گئیاں سن, جڑیاں دائیاں پہلے گئیاں سن او پیچھے رہ گئیاں, بڑے دن پہلا نکلیاں سن. لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بہن نال سواری اتنی تیز ہو گئی, اتنی تیز ہو گئی, اتنی تیز ہو گئی کہ جنہوں آندے ہو نا ہوا تے سوار ہو گئی, اتنی تیز جائے. وہ پہلیاں دائیاں اور راج پڑاؤ کر دیاں جو جاندیاں سن پئیاں, پر میرے آقا صلی اللہ علیہ وسلم دی اما حلیمہ فرماتی ہیں کہ انہاں نالوں بھی اگے نکل گئی. اما جی تسی تے بیٹھیاں دراز گوشت تے, تسی تے گئیاں اگے نکل, تے ڈاچی دا پیچھے کی حال سی جہدے اتنے تواڈے شوہر حارث بیٹھے نے, شیمہ بیٹھیاں نے, بیٹا عبداللہ بیٹھا ہے, وہ کہڑے پاسے گئی؟ فرماندیاں نے برکتاں محبوب دیاں میری اس ڈاچی سواری میں ملیاں نے. جی میں اے جا رہی ہے سپیڈ نہ ایویں وہ بھی جا رہی ہے. وہ کہنے لگیاں لگدی حلیمہ ہے, لگدی حلیمہ ہی ہے, پر ایڈی تیز کیویں ہو گئی ہے؟ آندیاں تے رسدی نہیں سی, دور ہی کھلار کر لایا انہوں نال, تے ہن ایڈی تیز کیویں ہو گئی؟ آندیاں نہیں حلیمہ نہیں ہونی, حلیمہ نہیں ہوگی, یہ کوئی اور ہوگی. یہ کہنے لگی نہیں پہچانو کہ صحیح حلیمہ ہی ہے. آواز دو اس کو. ایک دائی نے آواز دی حلیمہ ذرا لٹیے. اما حلیمہ کہنے لگی کہ جب میں آ رہی تھی
ਉਦੋਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਬਹਾਰਾਂ ਸਨ ਤੇ ਮੇਰੀ ਸਵਾਰੀ ਕਮਜ਼ੋਰ ਸੀ ਤੇ ਮੇਰੀ ਮੰਨਦੀਆਂ ਸੋ ਤੁਹਾਨੂੰ ਬੜਾ ਫਖਰ ਸੀ ਅਮੀਰਾਂ ਦੇ ਬੱਚੇ ਲੈ ਕੇ ਅਸੀਂ ਆ ਗਈਆਂ ਹੁਣ ਕੋਈ ਨਹੀਂ ਉੱਥੇ ਬੱਚਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਤੈਨੂੰ ਮਜ਼ਦੂਰੀ ਲੱਭੇ ਹਲੀਮਾ ਫਰਮਾਦੀਆਂ ਨੇ ਚਲੋ ਮੈਂ ਰੁਕ ਜਾਨੀ ਹਾਂ ਤੁਹਾਡੇ ਕਹਿਣ ਤੇ ਹਲੀਮਾ ਫਰਮਾਦੀਆਂ ਵੀ ਅੱਗੇ ਜਦੋਂ ਆਈਆਂ ਨਾ ਮੇਰੇ ਕੋਲ ਹਲੀਮਾ ਸਵਾਰੀ ਬਦਲੀ ਆ इन्नी तेज जान नहीं सवारी बदली आ आपने फरमाया जरा अखा खोल के देखो सवारी नहीं बदली इधर गुलदी में जो सवार बैठा है सारियां बरकत कुछ कह दो सुभान अल्लाह आय हाय ये कौन ही जिन्हों तू बहा लिया अमाली मां फरमा लगी आयो वे जिन्हों तुसा नहीं सिखाया मैं ते चाहिए बनिया जिन्हों तुसा सिखाया मैं ते जाई बनिया अज लाल आमीना दा गोदी विच पाई बनिया लाल आमीना दा गोदी विच पाई बनिया लाल आमीना दा गोदी विच पाई बनिया इस के जाके इंशाअल्लाह अगला जुमा तुम शुरू करांगा सईदा हलीमा इत्थे आए लैके जा रही ने सवारी तेज हो गई कितों छड़िया इतों इंशाअल्लाह शुरू करांगा एक साथी पिछले जुमे भी आ गया इस जुमे चिड़ फेर दे दी एक मिसरा मेरा पढ़ दियो ऐ भी मौका मैं पढ़ देना वा ये अम्मा आमिना दे बेड़े आके रौनका लान वाले अम्मा हलीमा दी सवारी ते बैठ के बरकतां बरतान वाले यार मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम असी भी आसा रखी बैठे हैं उम्मीदां लाई बैठे हैं कदी दिल करे जिदा दिल करे मजबूरी नाल नहीं पढ़ना जिदा दिल करे कि सोना साडे वेड़े भी करम फरमाए दावत सिर्फ मिलके सारे कह कदिया अज ही तफसीली सुननिया हुण गल्लां अज ही वो अब्दुल्ला पुल ते इशा तो बाद इंशाअल्लाह हाँ तशरीफ ले आयो उत्थे इंशाअल्लाह वमा अलैना इल्ला